نمبر 1 فرمایا الامام العادل، عادل قسم دے حکمران، عادل قسم دے امام. الامام العادل، عادل قسم دے جج، عادل قسم دے نمبردار، عادل قسم دے منبر، عادل قسم دے حکمران. اور ایدی اندر مفسرین نے کلے حکمرانہ دی بات نہیں کی تھی. فرمایا تو گھر دا سربراہ ہے، تو گھر دا سربراہ ہے تے تو بھی گھر دے اندر اپنی اولاد دے درمیان عدل کرنا ہے. اگر تو عدل کرے گا تے کل قیامت والے دن اللہ تینوں اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے. اگر تو علاقے دا چودھری ہے، اگر علاقے دا وڈیرا ہے، اگر اپنی قوم قبیلے دا وڈیرا ہے، لوگ تیرے کولے فیصلہ لے کے آ گئے، چودھری صاحب جی، اے نمبردار صاحب جی، اے وڈیرے ہو، اے ساڈا معاملہ ہے، اینو حل کر دیو. اگر تو صحیح طریقے نال اونا دونا فریقان دی بات نو سن کے، اونا دی گفتگو نو سن کے فیصلہ حق سچ تے مبنی فیصلہ سنا دینا. او میاں اتو آواز آندی، او میرے اب بندیا اعمال تے تیرے جویں دیوی نے، لیکن آج تو انہاں دونوں دے درمیان، دونوں فریقاں دے درمیان، دونوں گروہاں دے درمیان، دو گھراں دے درمیان، دو پراواں دے درمیان، انہاں دونوں فریقاں دے درمیان آج حق تے سچ دا فیصلہ سنا دیتا ہے. کل قیامت والے دن جتے کوئی سایہ نہیں ہوئے گا، میں رب تینوں اپنے عرش دا سایہ نصیب کر دے گا. میرے بھائی، میرے برادر، اے ڈنڈی نہیں ماردا تے آج انصاف، آج تے صرف تعلق نو ویکھیا جاتا ہے. اور تو پہمیں چودھری کو لے جا، پہمیں وڈیرے کو لے جا، تے حتیٰ کہ پہمیں تو عدالت اندر چلا جا، توبہ اللہ میری توبہ، آج تے انصاف جیڑا او پیسے نال بھی نہیں لبدا. جدروں پیسیاں دا چڑھاوا بہتا چڑھ گیا، او دے حق چ فیصلہ ہو گیا. میرے بھائی، میرے برادر، اے دنیا 4 دنہ دی، اے چند سا جڑے نے کوئی پتہ نہیں کدو مک جان. تے جے تو حق سچ دا فیصلہ کرے تے خدا دی قسمیں یہی عمل جیڑا تینوں کل رب دی جنت اندر بھی لے جا سکتا ہے، یہی عمل تینوں کل رب دے عرش دے سائے دا مستحق بنا دے گا. فرمایا الامام العادل، عادل قسم دے حکمران، عادل قسم دے جج.